السلام علیکم ویورز، میں واجد علی حسینی۔ کی حال چال نیں؟ کیویں او؟ سب ودھیا او، ٹھیک ٹھاک او؟ تہانوں پنڈ دے کھیت دکھائیے اور کچے رستے دکھائیے، کیونکہ پنڈ توں کوئی 2-4 کلومیٹر بعد ہی جا کے پکا روڈ سٹارٹ ہوندا اے، پکی سڑک سٹارٹ ہوندی اے۔ اس واسطے جیہڑے پنڈ دے لوک نیں، اوہناں نوں 2-3 کلومیٹر پیدل سفر کرنا پیندا اے۔ کجھ گاؤں ایسے نیں، کجھ پنڈ ایسے نیں جتھے پکے روڈ بن گئے ہوئے نیں پنڈ تک، لیکن کجھ بارڈر تے، پاکستان اور انڈیا زیرو لائن تے جیہڑے پنڈ نیں، کجھ ایسے نیں جتھے اجے پکی سڑک نہیں بنی ہوئی، پرانے روڈ نیں اور بارش تھوڑی جیہی ہو جائے تے بڑا مشکل ہو جاندا۔ لیکن اسیں کیونکہ پینڈو لوک آں، اسیں عادی آں اس چیز دے۔ اور تسیں ویکھو کہ گاؤں دے لوک کنا انجوائے کردے نیں اپنی لائف نوں، بالکل سادہ زندگی، اور ایہناں کچیاں رستیاں تے وی خوشحال زندگی گزاردے نیں۔ اور کھوتیاں تے پٹھے لے کے جاندے نیں اپنے، چارہ وغیرہ لد کے جانوراں واسطے، مجھاں واسطے، گاواں واسطے۔ اور بڑی انجوائیبل اور بڑی خوبصورت زندگی گزاردے نیں، بڑی ہی سادہ زندگی، کوئی افراتفری نہیں، کوئی دوڑ دھوپ نہیں زیادہ، اور لمیٹڈ سوچ ہوندی اے۔ جیہڑے پنڈ دے لوک ہوندے نیں، اوہناں دی سوچ وی بالکل لمیٹڈ ہوندی اے کہ بس روٹی کس طرح کمانی اے ایتھوں تک، کیونکہ نہ کوئی زیادہ وڈے بزنس نیں کہ بہت زیادہ دور تک سوچیا جائے کہ اینے پیسے کمانے نیں اس طرح، اور ذہن جیہڑا اوہ افراتفری دا شکار ہو جائے، بلکہ ایہناں لوکاں دی سوچ ہوندی اے بس جی کہ کھانے واسطے کوئی حیلہ ہو جائے اور پیلیاں کیویں راہنیاں نیں، کیویں بیجنیاں نیں، کیویں کاشت کرنیاں نیں، جانوراں واسطے چارہ کیویں لیاؤنا۔ بس صبح the routine جیہڑی اے، اوہ اٹھنا صبح اور اپنے جانوراں واسطے چارہ لے کے آنا، فیر اپنی اپنی روٹین دے مطابق کم کرنے نیں۔ اس طرح دی زندگی ہوندی اے گاؤں دے لوکاں دی، اور بڑی ہی پرسکون اور پرلطف زندگی اے۔ اور آپس دے وچ مل جل کے رہندے نیں گاؤں دے لوک، اور اپنے جانوراں دے نال وی اس طرح ہی پیار کردے نیں جیویں گھر دا کوئی افراد ہوندا اے، گھر دا کوئی فرد ہوندا اے، اسے طرح ہی اپنے جانوراں دے نال پیار کردے نیں۔ اور اپنے پنڈ دے نال، خاص کر گاؤں دے لوک جیہڑے نیں، اوہ بڑی محبت کردے نیں اور ایہناں کچیاں رستیاں دے نال وی بڑا پیار کردے نیں، ایہی رستیاں تے، کیونکہ اسیں وی پلے بڑھے آں اور سانوں وی اس طرح ہی اپنا بچپن یاد آندا اے کہ ریڑھیاں تے پٹھے لے کے آنے اور اپنے کھیتاں نال بڑی لگن دے نال، جیویں کوئی بڑا تگڑا بزنس مین کم کردا اے، اسے طرح ہی اسیں اپنے کھیتاں نوں اپنا بزنس سمجھنے آں اور اس طرح ہی اسیں چھوٹے چھوٹے آئیڈیاز نال اپنے کھیتاں نوں اسیں کاشت کرنے آں اور اس طرح ہی کٹائی کرنے آں۔ ایتھوں تک ہی سوچ ہوندی اے کہ بس اللہ تعالیٰ دا ذکر کرنا اے اور کھیت کیویں اگانے نیں۔ اس طرح دے گاؤں دے لوک ہوندے نیں، ایویں دی گاؤں دی پرسکون زندگی ہوندی اے۔ بڑے پرسکون طریقے دے نال گاؤں دے لوک جیہڑا اوہ زندگی گزاردے نیں، بڑا پرلطف طریقے دے نال۔ کوئی افراتفری نہیں۔ دیکھو کنا پرسکون ہو کے بندہ جا رہیا اے، کوئی تیزی نہیں کہ میں جلدی جلدی پہنچ جاواں گا، نہیں، بالکل سکون نال، کھلا ٹائم اور سکون نال جا رہیا اے۔ ویڈیو ویکھ کے ضرور دسنا تہانوں کیویں دی لگی اور اک پیارا جیہا کمنٹ ضرور کرنا اور لائک ضرور کر دینا۔ Thank you.